الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل وسلم على نبينا محمد صلی اللہ علیہ وسلم. رب زدنی علما. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمده ونفخه ونفثه. بسم اللہ الرحمن الرحیم. یا ایہا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین. اے نبی صلی اللہ علیہ وسلم، تواڈے واسطے اللہ ہی کافی ہے. ومن اتبعک، اور جو بھی تواڈی اتباع کرے گا، من المؤمنین، مومناں دے وچوں، اللہ تواڈے واسطے تے انہاں ایمان والیاں واسطے ہر لحاظ دے نال کافی ہے. 17 رمضان المبارک، مارکہ حق و باطل، اسلام دا پہلا غزوہ جو نبی صلی اللہ علیہ وسلم دی جماعت صحابہ کرام مد مقابل ابو جہل، عتبہ، شیبہ، مشرکین مکہ، انہاں دے درمیان دے اندر ہویا، اور ایسی تاریخ رقم کی تھی قیامت تک اس چیز نو واضح کر دیتا ہے کہ اللہ اہل حق نو ایویں فتح فرماندے نے تے ایویں جرت دا جھنڈا گڑ دیتا ہے. جس وقت ابو سفیان دا قافلہ شام چو آ رہا سی، انہیں پیچھے رپورٹ کرتی میرے رستہ بہتر نہیں ہے، حالات سازگار نہیں. نبی صلی اللہ علیہ وسلم دے بعض صحابہ جدوں گرد و نواز جاندے اہل مکہ، اور انہاں دے بعض ہواری لٹ دے، لڑائی جھگڑا کر دے. اور نبی علیہ السلام نے پہلے تے صحابہ نو ابو سفیان دے متعلق جدوں خبراں ملیاں، بعد ارادہ تبدیل کر لیا. ایدہ لشکر، ایدہ تجارتی قافلہ بچ کے نکل گیا. لیکن ابو جہل یہ کہندا ہے اے ہن اسی رام نہ نہیں بیٹھنا، اے ساڈے مکے تو جان والا یتیم محمد صلی اللہ علیہ وسلم، انہیں نال جڑے دے رفقا نے اے صفا ہستی تو معاذ اللہ علیہ باللہ مٹا دیتے جان گے. 1000 دا لشکر ساز و سامان اسلحہ دے نال لیس بدر دے مقام تے پہنچیا. مدینیوں باہر نکل کے نبی صلی اللہ علیہ وسلم نے، آپ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جس وقت ہجرت مدینہ ہوئی ہے، یہ بات انصار دے نال طے ہے، اگر ساڈے مکے دے لوگ ساڈے نال لڑائی کرن، تسی ساڈے نال ایویں یسرب مدینے چ رہنا ہے، لیکن تسی ساڈا ساتھ نہ وی دو تے اسی انہاں دے نال جھگڑا کران گے، تسی آزاد ہو. نبی علیہ السلام نے جس وقت واضح کیتا کہ مکے والے لوگ، قریش دے لوگ ساڈے نال لڑائی کرنا چاہندے نے، جنگ چاہندے نے، نبی علیہ السلام دے مہاجرین دے اندروں بعد صحابہ اٹھے، آپ پھر اعلان کر رہے نے. سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ اٹھے، کہنے لگے اللہ دے نبی جی صلی اللہ علیہ وسلم، اسی موسیٰ دے صحابہ دی طرح نہیں ہاں، جتے تواڈا ایک اشارہ ہوئے گا، جتے تسی پیغام دے دو گے،
اسی لڑ جاواں گے، اسی انہاں دے نال مدے مقابل ہو جائیں گے، حتیٰ کہ اسی جاناں دے نظرانے دے پیش کر سکنے ہیں، پیچھے ہٹن دی ساڈے اندر بات ہی نہیں ہوئے۔ ایسے جملے بول کے پیغمبر دا دل ٹھنڈا کر دیتا۔ آپ اتنے جا کے رات دی طریقی ہے، اے صبح نبی علیہ السلام انج ویکھدے ہون گے، چھوٹیاں بچیاں نو 12 14 سالاں دے بچیاں نو شامل کیتا گیا۔ اے 313 دا مجمع ہے۔ اللہ اکبر۔ آپ رات اٹھ کے اللہ کے دعاواں پہ کر دینے۔ ابو بکر صدیق رضی اللہ عنہ آپ دے پہلو دے اندر تشریف فرمانے، آپ دعاواں کری جا رہے نے، آنسو بہان دینے، اسباب لین دے مالکا آج اگر انہاں نو فتح نہ ملی تے پھر اللہ تیرا نام لین والا کوئی نہیں رہے گا۔ اے میرے اللہ عزتاں دے دیں، وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ۔ اجے دعاواں کیتیاں نے تے آپ دے کندھے مبارک تے چادر سرک دی پئی ہے۔ حضرت ابو بکر صدیق اندر اس فرماندے نے اللہ دے اگے دعاواں ہو رہیاں نے، اینج کر کے اسمان تو معلوم ہوندا ہے جس طرح ہونے ہی مدد دا نزول شروع ہو گیا ہے۔ محبوب جی دعا نو بس کر دیو۔ آپ نو دسیا گیا محمد صلی اللہ علیہ وسلم، یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ اے نبی تیرے واسطے اللہ ہی مدد نو کافی ہے۔ تے اتبا مر جائے گا، فلاں جگہ تے شیبہ مر جائے گا، فلاں جگہ تے امیہ، ابو جہل فلاں جگہ تے جہنم واصل ہو جائے گا۔ آپ نو جگہ دکھائیاں جا رہی ہیں۔ جبرائیل سید الملائکہ تسلی تشفی لے کے آئے۔ اللہ اکبر کبیرہ۔ جدوں اگلے دن جنگ دا آغاز ہوندا ہے، اچا ٹیلا جدھرلے پاسے کنواں ہے، اے جڑا نبی پاک دی فوج ہے، ایک طرف اللہ تعالیٰ نو اللہ دے اگے قیام تے رکوع سجدے کرن والے، دوسری طرف لات منات حبل دے پجاری اور برہنہ بیت اللہ دا طواف کرنے والے، اس طرف حیا والے نظرہ نیویاں کر کے چلنے والے، ادھر جناب ابا و اجداد دے دین تے چلنے والے، ادھر اللہ پاک دے دین دے مواحدین دی پیاری جی جماعت، امام کائنات علیہ السلام جناب اس طریقے نال مدے مقابل ہوئے نے۔ تے با صحابہ کہندے نے جس وقت اسی جا کے لڑے ہاں اینج کر کے اسی تلوار لے آندے، اینج کر کے مارن لگ دے، جے تلوار انہوں نہ لگ دی تے گردن پہلو ہی کٹ کے پرا چلی جاندی۔ اور کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ، مومن ہاتھ بے تیغ بھی لڑتا ہے سپاہی۔ انہاں دے جناب ساز و سمانی اور حرم دا جناب جنگ بھی بڑے جنون نے، بڑے جناب تجربہ کار نے، لیکن تکبر ہے، شرک ہے۔ ادھر اللہ پاک دے مواحد جماعت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سپاہ ہے۔ چھوٹا جا بچہ کہندا ہے مینوں چاچا جی دسو نا ابو جہل کون ہے؟ او کہندے نے کی کہنا ہے پترا؟ کہن لگے ویکھدے نے عبد الرحمن بن عوف چھوٹے چھوٹے بچے میرے سچے کبے ہوندے نے، کوئی جوان ہوندا چلو کافراں نال مقابلہ ہونا ہے، ساتھ مل جاندا۔ اللہ اکبر جی سوچ رہے نے اے نہیں پتہ انہاں بچیاں دا جذبہ کتنا اعلی ہے۔ اللہ اکبر کہندے نے مر جائیں گے یا ماریں گے ناری کو، سنا ہے وہ گالیاں دیتا ہے محبوب باری کو۔ اینج اشارہ ہوندا ہے اے کافراں دیاں لینا سیدھیاں کریاں جا رہی ہیں، اے جرنیل مشرکان دا ہی اے جناب جاندے اودے تے حملہ ورندے نے، ایک بچے دا جناب بازو کٹ جاندا ہے، گوشت نال لٹکیا ہوا ہے، اینج کر کے تھلے رکھدا ہے، اپنے پیر دے ہاتھ نو رکھ کے پیر رکھ کے جھٹکا دے کے بازو پرا ماردا ہے۔ اے کافار دے نال مدے مقابل ہے، او ذلیلا او کمینیاں متکبرہ مشرکہ، اور جدوں بھی طریق درائی جائے گی تیرا انجام دہرایا جائے گا۔ نے سپاہی پیغمبر صلی اللہ علیہ وسلم دے جرنیلاں دا نام سامنے آئے گا۔ اللہ پاک دے فضل دے نال ایسا مارکا ہویا، اور آغاز تو لا کے آخر تک اللہ پاک نے فتح عطا فرمائیے، اور 70 کافر قتل کر دیتے گئے نے، اور 70 قیدی بنا دیتے گئے، اور 3 دن تک نبی علیہ السلام جنگ دی فتح دے بعد اتنے ٹھہرے نے۔
جس وقت واپس پلٹے نے اور دنیا دی تاریخ دے اندر لکھ دیتا گیا ہن مشرکین مکہ لات منات حبل اور زانی تے متکبر تے جگڑالو تے شیاطین لوگ دنیا دے اندر شر دواب اے بدترین جانور اللہ اکبر انہاں نو جناب ایسی شکست ہوئی کہ پوری کائنات نو سمجھ آ گئی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے شگرد دے جرنیل تے سپاہی کیسے نے۔ بھائیو اور ساتھیو اج 17 رمضان دے حوالے دے نال چند باتاں پیش کیتیاں گئیاں الحمدللہ ثم الحمدللہ۔ اج بھی اگر انہاں صحابہ جیسی جرت غیرت ایمان آ جائے اور یاد رکھ لو پوری کائنات دے مسلمان مواحد اللہ تعالیٰ نو وحدہ لا شریک مننے والے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ دا آخری اور سچا رسول من کے اپنے معاملات اسوہ رسول دے مطابق کرنے والے اج بھی اگر پوری کائنات دے مسلمان اور مسلمان حکمران اگر بیدار ہو جان خواب غفلتوں اور دنیاوی معاملات نہ ویکھن وتوکل اللہ وہو حی لا یموت اللہ تے توکل تے بھروسہ کردیاں ہویاں میدان عمل دے اندر آ جان پوری کائنات دا کفر جمع ہو جائے اور ہندو تے عیسائی تے یہودی پورے کفار جمع ہو جان مجوسی اللہ دے فضل و کرم دے نال انہاں دی تعداد تھوڑی کیوں نہ ہوئے گی لیکن فتح اللہ پاک اہل ایمان دے نام ہی لکھے گا۔ اور سانو سبنا نو اے سمجھ لینا چاہیے عقیدہ توحید و سنت بہت بڑا عقیدہ ہے اور فتح ادو ہی ہوندی ہے جدوں اللہ تعالیٰ دی مدد شامل حال ہوئے۔ اللہ پاک نے ملائکہ نو بھیج کے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے دائیں بائیں کھڑیاں کر کے اے کفار دا جو اے ذلیل ترین گروہ سی اے جناب ملیا میٹ ہویا اللہ پاک نے سلام نو فتح دیتی۔ آخر دے اندر ابو جہل دی لاش نو این کر کے کھوے چھٹ کے آپ نے اتے خطاب کیتا ہے۔ عمر کہندے نے نبی جی تسی اینا بیان کر رہے ہو اور اے دنیا تو چلا گیا، فرمایا منو اللہ والو جویں پیغام آیا ہے میں اوویں درس دے رہا اوویں گفتگو کر رہا اور اس وقت عمر تو انہاں نال زیادہ نہیں سن رہا۔ اس متکبر نو آپ نے اتھے اللہ تعالیٰ دی پہچان اور توحید دیاں چند باتاں فرمائیاں اور ابو جہل جڑے کہندے سن معاذ اللہ علیہ باللہ نبی پاک دی نسل ختم ہو جائے گی انہاں دا نام باقی نہیں رہے گا اور مشرق و مغرب شمال جنوب اذانہ دے اندر نمازاں دے اندر اور مدارس دے اندر اللہ تعالیٰ دی توحید دا فریرہ لہراندا رہے گا، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رسالت دا پیغام عام ہوندا رہے گا۔ اللہ پاک کو دعا ہے اللہ رب العزت قرآن و سنت دی سچی سمجھ نصیب فرمائے جویں ادوں ساڈا روب تے دبدبا سی اہل ایمان دا غزوہ بدر قیامت تک اہل ایمان دا جو حق والی جماعت ہے فرقہ پرستی تو پاک اور شرک اور بدعات تو پاک جڑا گروہ ہے اللہ سانو دے نال ہی رکھے اور ساڈی آنے والی نسل بھی انشاءاللہ الرحمن اسی قرآن و سنت دے عقیدے تے قائم رہے اور اللہ پاک خاتمہ بالایمان فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ اللہم اجرنا من النار، اللہم نسألک الجنة الفردوس۔ ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب۔ اللهم رب الناس اذهب الباس واشف انت شافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما۔ اللهم اشف مرضانا ومرضى المسلمین، اے اللہ بیمار مسلمانوں نے شفا عطا فرما، قاری فروغ عید صاحب نے اللہ مکمل صحت عطا فرما، نرینہ اولاد عطا فرما۔ اے اللہ جو بھی گھر اندر اسپتالاں بیمار نے اللہ شفا عطا فرما۔ اے اللہ تنگیاں دور فرما کے سب مسلمانوں خوشحالی عطا فرما، ہر مسلمان دی مال جان عزت
دی حفاظت فرما اے اللہ ساڈے گھراں دے اندر کاروبار دے اندر مزدوریاں دے اندر ایمان دے اندر اللہ والے صالح دے اندر اضافہ فرما برکت عطا فرما اے میرے اللہ اے جامع مسجد تیرا گھر رہندی دنیا تک آباد فرما اے اللہ میرے والدین سمیت ساڈے سبنا دے والدین دونوں یک فوت ہو چکے اللہ انہاں دی قبراں منور فرما اے اللہ انہاں دے درجات بلند فرما ساڈے گھر چوں جڑے بھی افراد فوت ہو چکے علماء اولیاء کیا صلاح اللہ سب دیاں قبراں منور فرما اے اللہ انہاں دے درجات بلند فرما اے اللہ بابرکت مہینہ جہنم دی آزادی لکھ دے اللہ ساڈے گناہ وال نہ ویکھ اللہ خطا وال نہ دیکھ اللہ سی بڑے شرمسار اللہ اپنے بندیاں دا شرمانا قبول فرما اے اللہ اسی توبہ کرنے اپنے گناہاں تو اللہ ساڈے گناہ بھی معاف فرما آئندہ برائیاں تو بچا میرے اللہ بابرکت مہینہ سیام قبول فرما قیام صدقات و خیرات دعوت و تبلیغ صدقات و خیرات اللہ ساڈیاں چھوٹیاں بڑیاں نیکیاں قبول فرما اے اللہ اسلام دا بول بالا فرما اے اللہ ملک پاکستان دے اداریاں دی سرحداں دی حفاظت فرما اے اللہ پاک جوان سرحداں تے اللہ کفار نہ لڑ رہے نے اللہ ڈیوٹیاں دیندے نے اللہ انہاں دی حفاظت فرما اے اللہ رہندی دنیا تک اس وطن و آباد فرما اے اللہ اس مرکز رہندی دنیا تک آباد فرما قاری فروغ حیدر صاحب حافظ اللہ تعالیٰ اللہ انہاں دے گھر والے واسطے اس عظیم صدقہ جاریہ نو قبول فرما اے اللہ جتنے نمازی نے اللہ تیرے گھر دے اندر آنے والے عبادات نمازاں اللہ خطبات جمعہ دے اندر اللہ اس سارے مقتیاں دی حاضریاں قبول فرما کے بخشش فرما اے اللہ اپنی شجان شان رحمت دا نزول فرما اللہ جہنم دی آزادی لکھ دے اے اللہ قیامت نبی پاک دی شفاعت رفاقت عطا فرمائی وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.